اجد۔ ہاں جی۔ بھائی، اج the plan تاں تینوں پتہ نا کی اے اپنا؟ ہاں جی۔ ٹھیک اے؟ ہاں جی، ٹھیک اے، پتہ مینوں۔ ہاں، اج نا گل سن، بندے آندے پئے نیں تے ایدھروں وڑ کے نا تے آہو، ٹھیک اے۔ ہو گیا، ٹینشن نہیں لینی۔ ہاں، ٹھیک اے، ٹھیک اے۔ او ٹاکی مار۔ آ لو۔ اوئے ٹاکی مار، توں مار ٹاکی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب، کی حال اے؟ ہاں، ٹھیک ٹھاک۔ ماشاءاللہ، بڑا وڈا ہوٹل بنایا ہویا اے۔ اللہ دا شکر اے جناب، بس نواں شروع کیتا اے۔ تے کی کی ہیگا اپنے کول؟ تسی کی کھانا جناب؟ اپنے کول چپس ہیگی، گول گپے ہیگے نیں، بریانی ہیگی، ہر چیز ہیگی۔ تسی کی کھانا اے؟ آئس کریم نہیں اے؟ آئس کریم وی ہیگی جناب۔ چلو، تسی انج کرو، میرا نا 100 والا جیہڑا نا، ہاں جی، آئس کریم اوہ لا دیو۔ 100 والی آئس کریم لا دیو۔ ہاں۔ ٹھیک ہو گیا جناب، بیٹھو۔ نہیں، نہیں، میں ایتھے ٹھیک ہاں۔ آ تسی بیٹھو، لگ نہیں، نہیں، ٹھیک اے، تسی لا دیو، میں ایتھے کھڑا ٹھیک ہاں۔ اچھا۔ ہاں۔ چل لانے آں۔ سٹارٹ ہو گیا کم، موبائل کڈھ لیا، رکھنا پروگرام اے۔ چل ٹھیک اے، پچھے لکایا جلدی جلدی۔ آ گڈو، آ گڈو۔ السلام علیکم بھائی نے۔ وعلیکم السلام۔ بھائی نے، اپنے کول کھان پین واسطے کی کی ہیگا؟ جناب، گول گپے ہیگے نیں، آئس کریم ہیگی جناب، اس بعد جناب چپس۔ تسی کی کھانا اے؟ چپس لا دے یار، 50 روپے دی، کیچپ کچپ پا کے ذرا مسالہ وی آئی پی۔ اچھا صاحب جی، چپس لا دینے آں۔ ہاں جی۔ او چھڈ دے یار، تیری 50 والی عادت ہی نہیں گئی۔ جدوں ویکھو 50 دی چیز ہی توں کھانی، کوئی 100، 150 والی چیز کھا یار۔ او کوئی نہیں یار، کسے ٹائم چسکا مسکا کریدا یار، کوئی ایسی گل نہیں۔ لو، 50 والی چیز ہی، جدوں ویکھو 50 والی چیز کھادی رکھدا۔ میں یار کال نہ کر لواں۔ او صاحب جی، ٹھہرو، ٹھہرو، ٹھہرو۔ جناب، پہلے آئس کریم کھا لو، فیر کال کر لیا جے، ٹھیک اے؟ چپس وی لاؤ۔ او بھائی، تہانوں چپس وی دے دے رہے، صبر کر یار۔ 1 منٹ۔ 1 منٹ جناب، 1 منٹ، 1 منٹ۔ تسی پہلے آئس کریم کھا لو، فیر کال کر لیا جے، ٹھیک اے؟ یار، 1 سیکنڈ لگنا، کال کرن دا کیہڑا ٹائم؟ جناب، گھر اوتھے بہہ کے سکون نال کریا جے، ہلے ٹھہر جاؤ۔ ایتھے کال سننا منع اے، ٹھیک اے؟ کتھے منع اے؟ ایتھے منع اے جناب، منع اے، تسی گھر جا کے کال کریا جے۔ ہو سکدا منع ہووے، بھئی اوہناں دے اپنا قانون ہونا نا۔ آ گڈو۔ اینوں ایہہ نہیں نا پتہ سرکاری ملازم۔ ایہہ جیہڑا گڈو جیہا کم پائی پھردا نا، ایندا حساب لانے آ لوکاں دے موبائل۔ ایتھے لوکی کسٹمر دوروں دوروں آندے، ایہناں دا موبائل کڈھ لیندے۔ ایہہ چبر اے۔ ایہہ چوریاں دا کم کونی ہیگا، ایندا علاج کروا لینے ایندا۔ یار، اس طرح نہ کریے، ایہناں نوں پتہ نہ لگن دئیے، آپاں کال کر لئیے۔ کال کر۔ آہو۔ بھائیو، ویکھو کتھے آئس کریم ساڈی؟ بھائی، 1 منٹ بس، 1 منٹ، 1 منٹ، ایتھے کھلو، میں دینا۔ نظر مارو ذرا فیر۔ آ گل سنو، گل سنو جناب۔ مارو مجھے، مارو، مارو۔ میرا موبائل۔ یار، میرا وی موبائل غائب اے یار۔ بندہ وی کوئی نہیں ایتھے یار، موبائل کدھر گئے چلے نیں اپنے؟ بندہ وی کوئی نہیں آیا، آرڈر ہی لائے نیں۔ یار، موبائل آ دکاندار کول نہ پچھیے آپاں؟ دیکھو، اک دفعہ پچھ تے تفصیل کریے، بندہ تے آیا نہیں تے موبائل کس طرح؟ میرا وی موبائل ٹچ ای یار۔ اچھا بھائی، یار ساڈے موبائل نکل گئے نیں جیب وچوں۔ او بھائی یار، میں کڈھے نیں؟ میں اپنی جگہ تے کھلوتا دکان تے، تسی اوتھے نہ کوئی بندہ آیا، نہ کوئی زنانی آئی۔ اللہ دے بندیا، تسی آپس چ کھلوتے، تہاڈا گھر تسی چھڈ کے آئے ہووو گے۔ او بھائی نہیں، میں سرکاری ملازم ہاں، میرا وی آئی پی موبائل اے، بہت مسئلہ اے تے ایتھے تیری دکان تے ہی غائب ہوئے نیں کتے نہ کتے۔ او جناب، ایتھے کتھوں غائب ہو گئے نیں؟ تسی گھر بھل کے آئے ہووو گے۔ او نہیں بھائی، گھر بھل گئے۔ او بھائی جاؤ یار۔ وعلیکم السلام۔ کی حال اے جناب؟ ٹھیک اے۔ کی گل اے، بڑا پریشان جے؟ او یار، ایتھے آ کے آرڈر دتا سی کھلو کے تے جیباں چ ویکھیا تے موبائل ہی کونی ہیگے۔ موبائل جیباں چ نکل گئے نیں؟ اگر تہاڈے موبائل لبھ جان تے فیر؟ توں جادوگر ہیگا ایں؟ یار، جادوگر نہیں ہیگا، اگر تہاڈے موبائل لبھ جان تے فیر؟ کرے گا۔ 100-100 روپیہ تینوں انعام دیاں گے۔ پکا اے؟ پکا، پکا۔ تہانوں موبائل میں لبھ کے دیاں گا۔ ٹھیک اے۔ ٹھیک اے۔ تینوں انعام دیاں گے 100 روپیہ۔ آئیو فیر، تہانوں موبائل میں لبھ کے دیاں گا۔ آئیو۔ چل یار۔ پر توں کتھوں لبھ کے دیویں گا؟ لبھ لینے آں، اسی لبھ لینے آں موبائل۔ چلو۔ آئیو یار، آئیو سال۔ چلو، چلو، چلو۔ تہانوں اج چور لبھائیے۔ کرا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ٹیڈی کدھر؟ بھا جی، ایتھے آہ بندیاں دے موبائل ہیگے نیں۔ بھائی، تسیں دکاندار جے نا؟ الحمدللہ۔ آہ بھائی، ساڈے جیہڑے موبائل گم ہوئے نیں نا، ہاں جی، ہاں جی۔ بھائی کہندا ایہنوں اسیں انعام رکھیا اندر، اسیں انعام دینا ایہنوں، ایہنے ساڈے موبائل لبھانے نیں۔ تہانوں ایتھوں موبائل لبھن گے۔ تے تیرا فیر 100 روپیہ پکا، تینوں کاہدا دینا اے؟ 100 ایہدا، 100 میرا۔ چل، موبائل لبھا دے۔ اے اسیں تینوں دکان چوں وڑن نہیں دینا، چل نکل جا۔ تینوں پتہ نہیں سرکاری ملازم آں؟ سرکاری ملازم اے تے ایہنوں اسیں وڑن نہیں دینا، چل نکل جا ایتھوں۔ او ٹھہر جا اک منٹ، سائیڈ تے ہو۔ چل آودا ٹاہلی حساب لا۔ ایہہ جتی جیہڑی پئی اے نا، ایہہ مینوں لگدا اے بئی جیویں اوہ چور دی اے۔ اوئے، ایہہ ساڈے ملازماں دی جتی اے۔ تے ملازم تیرے ایتھے جتیاں لاہ کے کم کردے نیں کوئی؟ ہور کی اے؟ بھائی۔ ہمت مار پتر، ہمت مار، تے انعام نہیں دینا۔ دس۔ چل چل ڈیڈی چل۔ ادھر باہر آ استاد۔ ہاں جی۔ ہاں، چور۔ ہاں جی، موبائل چوری کرنا اے؟ موبائل صاحب جی میرے کول نہیں ہیگے۔ تینوں میں آ ویہندا رہیا توں موبائل کڈھدے نوں، تینوں میں آ ویہندا رہیا۔ کتھے ویکھیا توں مینوں؟ او میں جانا تاں تھلوں دی نہیں۔ اچھا۔ موبائل کڈھ کے لیانا سی کہ نہیں؟ اچھا۔ غلطی۔ اے بھائی تہاڈا چور اے، اے تہانوں چور تہاڈا پھڑاتا میں، ٹھیک اے؟ ایہنوں پچھو ہن موبائل کتھے ای؟ او بھائی، جیہڑے ساڈے موبائل کڈھے نیں، اوہ کتھے نیں؟ آ بھائی، تہاڈے موبائل پئے نیں۔ اجے دیا۔ ہاں جی۔ نہ دس، نہ دس۔ او یار، دسنا والا مینوں پھڑ لیا۔ چل بھائی، موبائل دے ساڈے، کتھے موبائل؟ آ بھائی، تہاڈے موبائل دے۔ اوئے، میں کہندا نہ دس۔ آ دے دے موبائل۔ بھائی، ایہہ دکان والے نے چوری کروائی میرے کولوں۔ ایہہ دکان والے نوں پھڑو سر۔ یار، مینوں جان دیو۔ تہاڈے موبائل لبھ گئے۔ لبھ گئے، تینوں انعام دیاں گے۔ او دے دیا کدھر اے؟ آ چلیا ہوندا۔ او یار، مینوں نہیں پتا، ملازم وی جھوٹھ بولن ڈیا سی۔ ایہہ ملازم وی توں رکھے نیں، دکان وی تیری اے تے توں کہندا میں چوریاں نہیں کرواندا۔ او نہیں جناب، میں نہیں کرواندا ہیگا۔ سر، ایہنوں پھانسی لاؤ ایتھے ذرا، ایتھے پھانسی لاؤ۔